سی فلانے گلی دے بدماش رہندے 100 بندے ماری ودے دنیا نے ڈر دی ہے فلانا مولوی کیوں ڈر دی ہے فلانے پیر کیوں ڈر دین فلانے سے چودھری کیوں ڈر دین فلانے سے اندے کیوں نمبردار کیوں ڈر دین میں کہ جناب تہاڈیاں طاقتاں تہاڈیاں بدماشاں مسجد دے صفاں ویلے دا کام نہ آئیاں اور تہاڈیاں طاقتاں دے تہاڈیاں بدماشیاں مسجد دے سپیکر لہ گئے تہاڈے کام تا نہ آئیاں کیا مطلب ہے مسجد دا اللہ پوری دنیا تباہ کر دے سی اللہ مسجد علی جگہ آشتے چاہ گن سی مسجد گواہی دے سی یا اللہ میں نلے کرنے ہیں مسجد گواہی دے سن جیڑا جیڑا جی میں مسجد نال کرنے دے کوئی مت سمجھے کہ حضرت عبداللہ بن عمر حضرت عمر دے بیٹے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین حکمران مسلمانہ دے آپ کے نو شیطان بھی دیکھ دے بھاج میں دائی رستہ چھوڑ دیں دائی ہے ہی کہیں میں حضور نے فرمایا عمر دی زبان دے حق بلیں دے حضور نے فرمایا میرے بعد کوئی نبی ہوئے ہاں تا عمر ہوئے ہاں حضرت عمر فاروق حضرت عبداللہ بن عمر انہوں دے پتر آپ فرمائیں کہ میں جڑنا میرے ابا جی جولے وصال فرما گئے نا حضرت عمر فاروق کی دنیا تو تشریف گھن گئے آدھن انہوں نے ونجن تو بعد میں 1 سال 2 سال رو دے دعا منگ رہی ہوں یا اللہ خواب ابا جی کو تا ملا یا اللہ خواب ابا جی کو تا ملا یا اللہ خواب ابا جی کو تا ملا آدھن 2 سال بعد دعا قبول تھی اتنا مہینہ کہیں دی دعا قبول نہ تھی وہ رب نال گلے شروع تھی میں نے تو وہ صحابی رسول نے 2 سال بعد دعا قبول تھی آدھن خواب ڈٹھوم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے پہن دے متھے مبارک دو پسینہ مبارک صاف کرنے آنے اگر میں پوچھا ابا جی کیا بنا اگر 2 سال تھی گئے نا اپنے رب کو حساب دینا پیا حضرت عمر فاروق کی نو حساب گھندہ مان سکتے دے اساں کڑیاں باغ دی مولی ہیں اساں کیا سمجھ دیں سب بچ ویسوں حضرت عمر فاروق نے فرمایا عبداللہ بن عمر کو اپنے پتر آکے پتر میرے دور دے ویچ ایک کمرے جو بے کمرے بیت المال سامان رکھیں دے ہوئے نا رسی دے کہ میں چھوٹا جے ٹکڑا غائب تھی گیا کہنا چوری کی تنہ ہی میں ایڈے اڈے تھی گیا لبھانا رب نے میری کی نو بھی پوچھ کی تھا عمروں کیوں گم تھی آئی آج پورے پاکستان دے ویچ مندرہ دی تعمیر تھی نہیں پئی ہے سکھاں دے گردوارے بن دے پین دے کیا ہے اور شاگر شجا بادیہ کھیندے وادے کفر تو زندگی پین کے مسلمان جیندے پین کفر تو زندگی پین کے مسلمان جیندے پین او کل دے بت شکن تو بت پرستی ہے پنیندے پین او دے کافران کی نو جیڑی پوری دنیا کو زندگیاں دینی ہیں آج خود کفر کی نو پنی پین او دے جیڑے کل بتاں کو ترونا لیں آج خود یہاں پاکستان بت خانے بڑھائی پین ادھے ذرا اقبال جھاتی پا پہاڑاں دیاں چٹانا دے تیرے شاہین سر سٹ کے ممولیاں تو کٹیں دے پین ادھے اقبال ہون آدھ نہیں بھی سکتا قبری جو جھاتی تے پا دے گڑے تو شاہین اکھے نامے نا بھی تو شاہین ہے بسیرہ کر پہاڑوں کی چٹانوں میں ادھے اپنے شاہینہ کو دے کو چیڑیاں کی نو کھلے کھا دی پین اور جڑے پوری دنیا ہوتے حکمرانی کریں نا جو امریکہ کی نو کھلے کھا دی پین جڑے پوری دنیا دے حکمرانی کریں نا جو پوری کافران کی نو عیسائیاں کی نو یہودیاں کی نو مار کھا دی پین سکھاں کی نو مار کھا دی پین انہاں دے غلام بڑے پین آدھے جو شمشیر ہن حیدر دی جو شمشیر ہن حیدر دی صلاح الدین دے بازو ہن او باطل دے در دولت بنویلاں حکین دے پین آدھے جڑے مولا علی دے تلوار ہن صلاح الدین ایوبی دے بازو ہن آج مسلمان کیا کریں ممتاز قادری کو پھانسی چا دینن آسیہ ملونہ کو چھوڑ دینن مندران دی تعمیر کروینن اسلام مخالف بیل پاس کرینن 18 سال تو بیلے آکھینن بھی جیڑا اقبال کلمہ پڑسی کو قبول کہنی او کو صحیح پنجاب دے سامنے پیش کیتا ویسی والا اگر انہیں زبردستی قبول کروایا ہویا یا انہیں آخ دیتا بھی بندے میں کو زبردستی پڑھوائے ان کو اخوا کی دونے یا ان دا بیان زبردستی دیوا کی دونے دے والوں بندے کو 4 سال دی سزا ہو سی جائیں کلمہ پڑھوائے اے پاکستان قانون پاس سیدھا پائے وہ کہندے او باطل دے در دولت بن ویلاں حکیم دے پین وعدے نہیں تھا اسلام مخالف کام کرنن دین دے نال غداریاں کرنن ختم نبوت نال غداریاں کرنن ختم نبوت دے قانون پاس کرنن انہاں دے خلاف بیل پاس کرنن وال امریکہ ٹور وینن ایک کو صحیح اسا کر رہے ہیں اسلام دے مخالف کام وال امریکہ انہاں دے اوتے میں ویلاں کلندے ڈالراں دیاں آؤ بھائی ممتاز قادری نا دے پیسے آؤ بھائی نبی دی گستاخہ آسیہ ملونہ کو چھوڑ دے پیسے آؤ بھائی مندرہ کو جڑے بڑے ہوئے انہاں دے پیسے آؤ بھی گردوارے بناون دے پیسے وہ کہندے باطل دے در دولت بن ویلاں حکیم دے پین وادن بس وادن پیسہ گھی دیو اسلام بیچی آؤ دین بیچی آؤ پیسہ گھی دیو پیسہ جتنا مرضی گھی دیو اے ویچی آنن سب کچھ بیچتے رکھ قوم دی عزت بھی بیچ لیتی نے کیا عزت رہ گئی ہے پاکستان دے وزیر اعظم شاید خاقان عباسی گیا دے امریکہ دے وچونا ایئرپورٹ دے ہوتے کپڑے لہا گی دے پینٹ لہا گی دے بھی چیکنگ کرا اے عزت ہے پاکستانی مسلمان پینٹ لہا میں انگریزہ دے گو اور چیکنگ کریں انگریز لہا گئے انہوں نے جرت کی میں تھا